پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول حاضر تھین اور آگ کے درخواست کی تھی نے، اے اللہ دے محبوب پیغمبر یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میں ایک سوال کرنا چاہنا، جی کرو سوال۔ آکھن لگے من نجاتو یا رسول اللہ، اے اللہ دے محبوب پیغمبر نجات کی میں مل سی، نجات کس طرح مل سی، کیڑی چیز تو نجات؟ اتھا نجات ایک مسئلے دا ذکر نہیں کیتا گیا، ایک کہیں بندے دا ذکر نہیں کیتا گیا، ایک وقت دا ذکر نہیں کیتا گیا، کیونکہ نبی پاک دے فرامین، آپ دی احادیث، نبی پاک دا طریقہ عالمگیر طریقہ ہے، آپ دی سنت عالمگیر سنت ہے۔ ہو سکتا ہے میرے نال جڑا مسئلہ ہے یہ پورے مجمع دے اندر وہ مسئلہ کہیں دے نال نہ ہوئے، ہو سکتا ہے میری جڑی دکھ تے میری جڑی پریشانی ہے، ہو سکتا ہے پورے مجمع دے اندر کہیں کو پریشانی نہ ہوئے، لہٰذا ایک پریشانی دا ذکر نہیں کیتا گیا یا ایک دکھ تو نجات دا ذکر نہیں کیتا گیا۔ من نجاتو یا رسول اللہ، اللہ دے پیغمبر نجات کی میں مل سی، نجات کس طرح مل سی، دکھاں تو نجات کی میں مل سی، تکلیفاں تو نجات کی میں مل سی، پریشانیاں تو نجات کی میں مل سی، مشکل تو نجات کی میں مل سی، بیماری تو نجات کی میں مل سی، بے روزگاری تو نجات کی میں مل سی۔ اے اللہ دے محبوب پیغمبر جہنم تو آزادی تے نجات کی میں مل سی، گھریلو مسائلوں میں تے نجات کی میں مل سکتی ہے، والدین دا مسئلہ ہوئے تے نجات کی میں مل سکتی ہے، اولاد دی پریشانی ہوئے تے نجات کی میں مل سکتی ہے، دوستی دے مسائلوں میں تے نجات کی میں مل سکتی ہے، امام تے مقتدی دا مسئلہ ہوئے نجات کی میں مل سکتی ہے۔ من نجاتو یا رسول اللہ، اللہ دے محبوب پیغمبر نجات دا ذرا فارمولا دساؤ، نجات کی میں مل سکتی ہے، کس طرح نجات حاصل کر سکتے ہیں؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پہلی بات کیا ارشاد فرمائی لوگو؟ آپ نے فرمایا امسک علیک لسانکا، امسک علیک لسانکا، جے تو کو نجات چاہی دیئے اپنی زبان کو اپنے کنٹرول اچ رکھا ہے، جے تو کو نجات چاہی دیئے اپنی زبان کو اپنے قابو اچ رکھا ہے، جے تو کو نجات چاہی دیئے اپنی زبان کو احتیاط نال استعمال کرائے، جے تو کو زبان چاہی دیئے تو کو نجات چاہی دیئے، وال اپنی زبان کو صحیح استعمال کرنا ہے۔ سمجھے آندی ہے لوگو، زبان دا معاملہ انتہائی حساس معاملہ ہے، زبان دا معاملہ انتہائی خطرناک معاملہ ہے، زبان دا معاملہ انتہائی سنگین معاملہ ہے۔ کیوں؟ کیونکہ اللہ دے پیغمبر نے کیا ارشاد فرمایا؟ آپ نے فرمایا المسلم المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ۔ لوگو جڑا جڑا بندہ حقیقی معنی اندر مسلمان ہو سی، جڑا جڑا بندہ سچا تے پکا مسلمان ہو سی، جڑا جڑا بندہ حقیقت وچ مسلمان ہو سی، انہاں دو خوبیاں ہو سن۔ پہلی خوبی یہ ہے کہ دوجے مسلمانوں دی زبان کولوں محفوظ ہو سن، دوجی خوبی یہ ہے کہ بیے مسلمانوں دے ہاتھ کولوں ہی محفوظ ہو سن، جندے ہاتھ تے جندی زبان کولوں بے مسلمان محفوظ ہیں۔ حقیقی مسلمان ہوئے، اصلی مسلمان ہوئے، سچا تے کھرا مسلمان ہوئے۔ زبان دا معاملہ انتہائی سنگین معاملہ ہے لوگوں، ہی وجہ کو اللہ دے محبوب پیغمبر نے فرمایا میں یزمنو لی، لوگوں جڑا جڑا بندہ میں کو دو چیزاں دی ضمانت چا دے وے، جڑا جڑا بندہ میں کو دو چیزاں دی ذمہ داری چا دے وے، جڑا جڑا بندہ میں کو دو چیزاں دی گارنٹی چا دے وے، جڑا جڑا بندہ دو چیزاں دے بارے دے اندر میں کو مطمئن چا کرے، نبی پاک نے فرمایا ازمنو لہ الجنہ، میں ان بندے کو جنت دی بنا ضمانت دینا، میں ان بندے کو جنت دی بشارت دینا، میں ان بندے کو جنت دی گارنٹی دینا، میں ان بندے کو جنت دی اتھارٹی دینا۔ جڑا جڑا بندہ دو چیزاں دی ضمانت دے وے، او کیڑیاں دو چیزاں؟ نبی پاک نے فرمایا ایک بندہ اپنی زبان دی ضمانت چا دے وے، دوجے نمبر تے بندہ بدکاری دی ضمانت دے وے کہ بدکاری نہ کرے، زبان دا غلط استعمال نہ کرے۔ جڑا بندہ انہاں دو چیزاں دی ضمانت دے وے، نبی پاک نے فرمایا میں ایسے بندے کو جنت دی ضمانت تے گارنٹی پیا دینا۔
اس زبان دا معاملہ انتہائی سنگین معاملہ ہے، اس زبان دا معاملہ انتہائی حساس معاملہ ہے۔ ہی وجہ کل نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک بھی جگہ تے فرمایا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من کانا یؤمن باللہ والیوم الاخر، لوگو جڑے بندے دا اللہ دی ذات تے ایمان ہوئے، والیوم الاخر تے مرن تو بعد اٹھن تے ایمان ہوئے، آخرت علی نمہار تے ایمان ہوئے، جے کو اے پتہ ہوئے کہ اللہ تے ایمان ہے، رب تعالیٰ دے حضور میں پیش تھی ونے تے اللہ پاک نے میرے کل حساب کتاب گھننن، نبی پاک نے فرمایا جڑے بندے دا انہاں دو چیزاں تے ایمان ہوئے فَلْيَقُلْ خَيْرًا، اوکو چاہیے جلنی کہیں دے بارے علاوے چنگا تے سونا تے خیر تے بہترین بات کرے، اگر یہ گال نہیں کر سکتا اوکو حق کہنی و تعالیٰ وندہ اولی یسمت چپ راوے، اپنی زبان کو نہ کھولے، منہ چپ کچھ نہ بولے، من سمت نجا، جڑا چپ ہو سی لوگو نجات ہوں بندے کو مل سی، السمت حکمتن، لوگو خاموشی دانائی دا نام ہے، خاموشی عقل مندی دا نام ہے، خاموشی سیانے پڑھ دا نام ہے۔ ہی وجہ کل جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ تو صحیح سنت نالے بات ثابت لوگو، جناب عبداللہ ابن مسعود فرمیندن اگر اللہ دی زمین لوتے کہیں چیز کو سب تو زیادہ قید کرنا ہونا نا، قید اللہ دی زمین لوتے سب تو زیادہ کوئی چیز لائق قید ہے کہ جڑی چیز کو بند رکھا ونجے، تالے چ رکھا ونجے، قید کیتا ونجے، وہ چیز دا نام زبان ہے۔ سب تو زیادہ بندہ اپنی زبان کو قید چ رکھے، سب تو زیادہ بندہ اپنی زبان کو قابو چ رکھے، سب تو زیادہ بندہ اپنی زبان کو تالا لا کے رکھے۔ ضرورت ہی بات دی کہ اساں روزے نال ہیں تے اساں روزے نال اپنی زبان کو قابو چ رکھوں۔ حقیقت دی بات ہے لوگوں روزہ آزاں رکھ دے ہیں لیکن کئی بندے اپنا روزہ صرف اور صرف زبان دی وجہ تو ضائع کر باندھن۔ میں کو چل کے تورے سامنے دلائل پیش کرنا، لیکن پہلا معاملہ ہے سمجھو لوگو پورا جسم اللہ دی امانت ہے، اے پورا جسم اللہ دا انعام ہے، رب تعالیٰ نے انہاں نعمتاں دے بارے ہی امانت دے بارے سوال کرنا ہے، لیکن یہ پورے جسم دے وچوں زبان دا معاملہ انتہائی حساس ہے، زبان دا معاملہ انتہائی سنگین ہے، زبان دا معاملہ انتہائی خطرناک ہے۔ ان زبان کو کنٹرول وچ رکھو، کیوں؟ کیونکہ نبی پاک نے فرمایا جڑے ویلے ابن آدم دی صبح تھیندی ہے جسم دے سارے اعضاء ان زبان کو آدن جے تو ٹھیک رہی ہوتا اساں ٹھیک راسو، جے تو خراب تھی گئی وات ساری کوئی گارنٹی نہیں۔ زبان ٹھیک تو دماغ ٹھیک، زبان ٹھیک تو دل ٹھیک، زبان ٹھیک تو ہتھاں دی حرکت ٹھیک، زبان ٹھیک تو اکھاں دی بصارت ٹھیک، زبان ٹھیک تو کناں دی سماعت ٹھیک۔ اگر زبان خراب تھی گئی تو بندے دا نہیں خراب تھی وے لوگو۔ زبان دا معاملہ انتہائی سنگین ہے، انتہائی خطرناک ہے، انتہائی حساس ہے، لیکن ہن بولنا تے ہے آخر چپ تے نہیں نہ رہنا، ہمیشہ بند تے نہیں نہ رکھنا زبان کو، الاونا تے ہے کیا کروں، الاونا جو ہے تے کیویں الاؤں؟ ترائے گال ہی سوچ سمجھ کے الانے کرو، جڈن بھی الاؤ، ترائے گال ہی اپنی سامنے رکھیا کرو، جڈن بھی اپنی زبان کو کھولو، ترائے گال ہی اپنے ذہن وچ رکھیا کرو، جڈن بھی اپنی زبان کو بولو۔ پہلی چیز جو کچھ میں لیندہ پیاں جیڑی گال میں پیا کرنا این گال دا میری زندگی دے اتے اثر ہو سی، این گال دا میرے اپنے اتے اثر ہو سی، این گال دا میرے صحت دے اثر ہو سی۔ جیڑی گال میں اپنی زبان تو ادا پیا کرنا، جیڑا جیڑا جملہ میں اپنی زبان تو ادا پیا کرنا، این جملے دا میرے گھر تے اثر ہو سی، میری اولاد تے اثر ہو سی، میرے رزق تے روزی تے اثر ہو سی، میری دہن تے اثر ہو سی، میری رات تے اثر ہو سی۔ جدن بھی بولو لوگو اے سوچ کے بولیا کرو جڑا جملہ میں پیا لینا این جملے دا میری زندگی دے اندر ہی میں کو ثواب، یا این جملے دا میں کو میری زندگی دے اندر ہی بدلہ ملونا ہے، اچھا بدلہ یا برا بدلہ میری زندگی دے اندر ہی کھاتے برابر تھی ونجنن، میری زندگی دے اندر ہی حساب کتاب شروع تھی ونجنے، میرے جیندے جی میری زبان دے علائے ہوئے جملے دا حساب شروع ہو ونجنے۔ ذرا حدیث پاک تے غور کرو لوگو، اللہ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو جڑے جڑے بندے دا جڑے جڑے بندے دے دل چ ایمان ہوئے اتنی دیر تک او بندے دا ایمان خراب نہیں تھیندا جتنی دیر تک بندے دا دل خراب نہ تھیوے، اور اتنی دیر تک بندے دا دل خراب نہیں تھیندا جتنی دیر تک بندے دی زبان خراب نہ تھیوے۔ کیا مطلب ہے لوگو؟ بندے دی زبان
خراب تو بندے دا دل خراب، جے بندے دا دل خراب تو بندے دا ایمان خراب، اور جڑے جڑے بندے دے ایمان دے اندر خرابی آ ونجے ان دی زندگی دے اندر ہی تباہی شروع ہو ویندی ہے لوگو، ان دی زندگی دے اندر بربادی شروع ہو ویندی ہے لوگو۔ امام مالک بن دینار رحمت اللہ علیہ مسجد نبوی دے امام لوگو، مسجد نبوی دے خطیب لوگو، صحابہ کرام دے شاگرد لوگو، وقت دے بہت بڑے تابعی لوگو۔ امام مالک بن دینار رحمت اللہ علیہ فرمائیں اذا رأیت قسوتا فی قلبی کا، یاد رکھائے لوگو جڑا جڑا بندہ اپنے دل وچ محسوس کرے کہ ان دے دل کو بیماریاں لگن لگ پین، جڑے بندے کو اے لگے کہ ان دا دل بیماریاں دا ڈھانچہ بن گئے، ان دے دل کو بیماریاں لگن لگ پین، ان دے دل دے اندر سختیاں ون پہ گئی ہے، ان دے دل دے اندر گناہ دی محبت داخل تھی گئی ہے، ان دے دل وچوں نماز دی محبت ختم تھی گئی ہے، ان دے دل وچوں نیکی دی محبت ختم تھی گئی ہے، مسجد وچ آون دو دل ہی نہیں کریندا، کم کار کرن دو دل ہی نہیں کریندا، بس ویلا ران تے دل لا دے، ستا پیاران تے دل لا دے، دنیا دی محبت وچ دل فغن تھی گئے، دنیا دی محبت دے اندر دل جڑا ہے دیوانہ تھی گئے، دنیا دی محبت دے اندر دل مستانہ تھی گئے، دل دیاں بیماریاں لگ ونجن، واہ واہنان فی بادانی کا، اور جڑے جڑے بندے کو محسوس تھی وے کہ ان دے جسم دے اندر بیماریاں شروع تھی گئن، اون ڈاکٹر کو چیک کرائے بیماری ختم تھی ورنہ نام پہ نہیں گھندی، فلانے ڈاکٹر کو بھی چیک کرائے بیماریاں ختم ہی نہیں پیاں تھی دیاں، ہر حضرت کو لومن کے دم کروائے واتی ٹینشنہ تے بیماریاں دور نہیں پیاں تھی دیاں، جسم کمزوری دا ڈھانچہ بن گئے، جسم دے اندر بیماریاں ہیں، جسم لاغر تھی نہ ویندے، تے تیجے نمبر تے وحرمان فی رزقی کا، جڑا کاروبار کرے ہر کاروبار دے اندر نقصان آندے، جڑا کم کرے ہوں کم دے اندر گھاٹا آندے، اگے جڑی تنخواہی ان دے گھر دے اندر سارے اخراجات بھی پورے تھی ویندے ہیں تے تھوڑے جے پیسے بچ بھی ویندے ہیں، لیکن ہن گھر دے اندر انجی بے برکتی آئی ہے، گھر دے خرچے پورے نہیں پہ تھیندے، قرضے دے بوجھ تلے بندہ آ گئے، قرضہ ہی قرضہ چڑھ گئے دے اتے پریشانیاں دا شکار تھی گئے بندہ۔ امام صاحب فرمائیں جڑے بندے دی زندگی ہے ترائے چیزاں آ ونجن، پہلے نمبر تے دل دیاں بیماریاں لگ ونجن، دوجے نمبر تے جسم دے اندر بیماریاں آ ونجن، تریجے نمبر تے رزق تے روزی دے اندر بے برکتی آ ونجے۔ امام صاحب فرمائیں فعلم انکا تکلمتا، وات جان گھن وات سمجھ گھن کہ تو اینجا گال ہی کرن لگ پائیں مالا یعنیک، جنہ گال ہی دا کوئی فائدہ ہی کہنی، جنہ گال ہی دا کہیں کو کوئی نقصان ہی کہنی، ہما قسمی ہر ویلے علی ودے، صبح تے زبان چل دی پئی ہے، شام تے زبان چل دی پئی ہے، دین تے زبان چل دی پئی ہے، رات تے زبان چل دی پئی ہے، اول فول ودا علیندہ ہے، فضول قسم دیا گالی ودا کرندہ ہے، کوئی فائدہ ہی کہنی، بس زبان چل دی پئی ہے، دکان تے بیٹھے تے سارے کلوں زیادہ اے بیٹھا لیندہ ہے، کہیں پھٹے تے بیٹھے تے سارے کلوں زیادہ اے بیٹھا لیندہ ہے، کہیں بھی بیٹھا کج بیٹھے تے سارے کلوں زیادہ اللہ تے بولنی دا ہے۔ امام صاحب فرمیدن جڑے بندے دے اندر اترائے چیزاں آونجن، او سمجھ گنے کہ ان دی زبان ان دے قابو اچ نہیں، ان دی زبان ان دے کنٹرول اچ نہیں، جڑے جڑے بندے دی زبان ان دے کنٹرول اچ نہ ہوئے، ان دے قابو اچ نہ ہوئے، ان دے رزق روزی اچ بھی بے برکتی آوندی ہے، ان دی زندگی اندر بیماریاں دا بھی اضافہ تھی ویندا ہے، ان دے دل دے اندر غم تے پریشانیاں دے اندر بھی اضافہ تھی ویندا ہے۔ ہن تساں سوچو، میں سوچاں میری زندگی اترائے چیزاں ہیں، اگر اترائے چیزاں ہیں تو وقت میں کو اپنی زبان تے غور کرنا چاہیے، سویر کل گھن کے شام تک جو کچھ میں علینا میں پوندے تے غور کرنا چاہیے، میں کیا ودا علینا۔ آج سوچو، آج روزہ بھی رکھی ودے ہیں ماشاءاللہ، آج سویر کل گھن کے شام تک چوکھا آسا استغفر اللہ پڑھے سے، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، آپ میں کنا نہیں وے جواب، اپنے آپ کن پوچھو کتنی باری پڑھے ہوئے؟ آج تا چلو ماشاءاللہ افطاری دی بھی دعوت تھا، سویر کلوں ذہن بنا گیا ہو سنا، سہری کلوں سویر کلوں ذہن بنایا ہو سی، آج افطاری گھر کا نہیں کرنی، آج افطاری جڑے نا مسجد کرنی ہے، آج پروگرام بھی ہے، آج جلسہ بھی ہے، قاری یاسین حیدر صاحب حافظ اللہ تعالیٰ انہوں نے خطاب بھی سننے سے، تقریر بھی سننی سے، شوق ذوق نال پوری ترتیب ذہن بنائی ودے آوے نا، کتنی باری نبی پاک دی ذات تے درود پاک پڑھے سے، کتنی باری لا حول ولا قوت الا باللہ پڑھے سے، کتنا قرآن کریم کو کھول کے تلاوت کیتی سے، نماز دے اندر اذکار کتنے کیتے سے، نماز تو بعد دے اذکار چوکھے کیتے سے، صبح دے اذکار چوکھے کیتے سے، شام دے اذکار چوکھے کیتے سے، یا ساری بیمار فضول یہ لیندے رہی ہیں۔
یاد رکھو لوگو جڑا بندہ فضول علامن دی عادت رکھدا ہوئے جڑا غیبت تے چگلی دی عادت رکھدا ہوئے اندے پہلا نقصان یہ تھیندا ہے اندی زندگی دے اندر اثر تھیندا ہے ایک تے جسم بیماریاں دا ڈھانچہ بن ویندا ہے دوجے نمبر تے گھر دے اندر رزق روزی دے اندر بے برکتی اضافہ تھی ویندا ہے جلن بھی زبان کو الاؤ سوچ سمجھ کے زبان کھولو جڑی زبان میں پیا کھلے نا ہی زبان دا میری زندگی اچھا سر ہو سی زندگی اچھا مرن تو بات تے جو کوئی تھیمنا ہے زندگی دے اندر اثر ہو سی وقت امام محمد بن سیرین رحمت اللہ علیہ انہاں دے اتے غم آگئے پریشانیاں آگیاں دکھ آگیاں حتیٰ کہ قرصہ ڈھیر سارا انہاں دے اتے چڑھ گیا لوگ پوچھن لگے امام صاحب ساری نبھار توڑا کم نبی پاک دی حدیث دی تعلیم ہے قرآن دے نال توڑا تعلق ہے مسلح امامت مسجد ایو کوئی توڑا کام ہے عیاشی علی زندگی بھی کہنی میں گزریں دے اے جڑے قرصے توڑے اتے چڑھ گئے غم تے پریشانیاں آگئے لوگ توڑے بارے گالی ودے کریں دے اتنے آزمائشاں آخر توڑے اتے آگئے انہاں دی کیا وجہ ہے امام صاحب فرماون لگے آج تو 40 سال پہلے جوانی دا زور ہا ہمیں ایک غریب بندے کو ریٹھم تے اندھی غربت دا مذاق بنائیں چل اندھی غربت دا مذاق بنائیں 40 سال پہلے زبان تو بولیا ہویا جملہ آج 40 سال بعد ان جملے دی سزا پہ مل دی ہے میں کو ان گال دی سزا پہ مل دی ہے میں کو زبانہ دی تیزی رکھن والا بندہ ان جملے کو غور نال سنے میں اے بات ایویں نہیں بیٹھا کریں دا بلکہ میں تو کو نبی پاک دی حدیث سنے نا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے صرف 40 سال نہیں بندہ 100 سال بھی زندہ رہے نا ان دی زبان دا جملہ 100 سال تک کو سزا مل دی رہی ہے 100 سال تک حدیث سنو نبی پاک دی اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ سارے پڑھو بھی درود پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تھوڑا منہ میٹھا کر رہنا استاد محترم قاری یاسر حیدر صاحب اکثر ساری سرزنشی بھی کریں دے سب کو سمجھیں دے بھی ان پرسنل تے میں کو اگے روکے آنے میں کوڑیاں تقریرہ نہ کی دیا کر میٹھی تقریر سنائی کر چلو استاد جی تشریف فرمائیں بھائی حفیظ نے حکم کی تائیو موضوع بیان کرنے چلو نعت سنا کے تھوڑا میٹھا منہ کر لینا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ سارے پڑھو بھائی درود پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا کیا خوب مصطفیٰ کا کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا محشر میں فکر اپنی ہوگی سبھی کو لیکن محشر میں فکر اپنی ہوگی سبھی کو لیکن آقا کو اپنی امت آقا کو اپنی امت کا ہی خیال ہوگا زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا کیا خوب مصطفیٰ کا کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو ایک بندہ اپنی زبان دے وچوں کوئی ایسی گال کریں دے کوئی ایسا جملہ بولیں دے کوئی ایسی گال کریں دے کوئی ایسی بات کریں دے جیڑی بات اللہ پاک کو پسند کہنی ہوں دی جیڑی بات دی وجہ تو اللہ بندے نال ناراض تھی ویندے جیڑی گال دی وجہ تو اللہ بندے دے نال غصے تھی ویندے تے او گال او بندے کو بھول ویندی ہے این گال کیتی بھی حیہ کہنا نبی پاک نے فرمایا او گال ہی دے رجسٹر دے اندر لکھی رہ ویندی ہے جب تک او گال جیڑی گال اللہ کو پسند کہنا آئی این اپنی زبان تو ادا کیتی ہے او جملہ جڑا جملہ اللہ کو پسند کہنا این جملہ اپنی زبان تو ادا کیتا
ہے ہوں جملے دی وجہ تو اللہ پاک اندے نال ناراض تھی ویندا ہے اللہ اندے نال غصے تھی ویندا ہے اے جملہ اندے رجسٹر وچ لکھیا رہندا ہے جب تک اے جملہ اندے رجسٹر وچ لکھیا رہے نبی پاک نے فرمایا اتنی دیر تک اندے گھر دے اندر بے برکتی نازل تھی رہ ویندی ہے اتنی دیر تک کئی مرتبہ زبان تو اے جڑا سخت جملہ بولیندا ہے کہ زندگی بھر اندے اوتے لعنت وستی رہ ویندی ہے اللہ دا غصہ تے اللہ دی ناراضگی رہ ویندی ہے ابن ماجہ دی حدیث دے مطابق حتی یلقا ربہو حتی کئی بندے دے اوتے موت آ ویندی ہے مرن تو بعد اپنے اللہ دے حضور پیش ہوندا ہے تے کتاباں کھل سن تے اون ویلے جملہ ہی کو یاد آسی کہ میں جملہ علایام جڑے جملے دی وجہ تو میری زندگی اچ سکون کہنا ہا میں ایک گال کیتی ہم جڑی گال دی وجہ تو میری زندگی دے اندر اتنی آرام تے امن کہنا ہا میں گال کیتی ہم میری گال دی وجہ تو میری زندگی دے اندر برکت تے خیر کہنا آئی میں گزارش بیٹا کرنا لوگو اے بھلا کہندے نال تھیندا ہے جڑا بندہ زیادہ علیندہ ہوئے شام تک کو یاد ہی نہیں رہندا اج ساری نمہار میں کہوں کیا کیا آداریاں جڑا بندہ زیادہ علیندہ ہوئے دوپہرے علاوے شام تک کو پتہ ہی کہیں نہیں ہوندا اج میں کیڑے بندے کو کیجھی گال کر کے آیا اج میں کیڑے بندے کو کیسی بات کر کے آیا اور یاد رکھو لوگو جب تک وہ بات اندے رجسٹر دے اندر موجود رہے اتنی دیر تک اللہ دا غصہ تے اللہ دی ناراضگی رہ ویندی ہے میں اتھاں دعا کرنا تو آمینہ کو اللہ سونے آج تو پہلے ساری زبان تو کوئی ایسا جملہ اگر عادات ہے جڑا جملہ سا کو یاد ہے یا جڑا جملہ سا کو یاد نہیں اساں بھول گئے ہیں سارے رجسٹر دے اندر موجود ہے تے اون جملے دی وجہ تو ناراض ہے تے اللہ اساں دلوں معافی منگدے ہیں اللہ سارے او جملے معاف فرما اللہ سارے او گال ہی معاف فرما اللہ ساری زبان کو ٹھیک کر لوگوں میں پیغام بیٹھا لینا جیڑا جیڑا برے علامن لگو علامن کو پہلے سوچا کرو جیڑی گال میں کریں دا پیاں این گال دا میری زندگی دے انصار ہی میری گال دا میری زندگی تے اثر شروع تھی وین جیندے اثر شروع تھی ویسی مختصر کروں دوجی بات ہے جیڑے ویلے بھی علاو نا پہلے اے سوچو جو کچھ میں لینا پیانا میرے این جملے دی وجہ تو ہو سکتا ہے اللہ میری زندگی دے سارے عمل برباد کر دے صحیح حدیث ہے دو بھران ایک بھرا اللہ دا پوڑا فرما بردار نیکی تقوی نماز تے بیا جڑا اللہ دا باغی تے اللہ دا نافرمان نبی علیہ السلام نے فرمایا ایک نماز پڑھدا پیا بھرا تے بیا جڑا اللہ دا نافرمان تے باغیا نماز دی حالت وچ آ کے اون دے گچی تے اون دے سر تے اون دی گردن تے پیر رکھس تے سجدے دی حالت وچ تنگ کیتی رکھس اون نماز دا سلام جو پھیرے او کو اے غصہ اون غصے نال ایک اپنی زبان تو گال کیتی ہے جڑی اکثر اساں بھی کر لیندے ہیں کیا کیتی ہے واللہ لا یغفر اللہ لکا و اللہ دی قسم ہے اللہ تے کو معاف کہنا کرے سی جی میں اساں دے نا جی اے بخشا گیا گا پیچھے علاقہ نہیں بچدا سارا علاقہ جنت ہے آدے ہیں یا کہہ نہیں سکتے اے مولی بچ کے گئے نا اساں کسائی نہیں سے کھڑ دے آدے ہیں یا کہہ نہیں سکتے مطلب آکھن دا ہوندے بھئی اے نہیں بچ کیندے فلانا نہیں بخشیندہ یا بیا جملہ جڑا اکثر ساری زبان این جیاں منافق کوئی کہنی بھی اینی لاڑھی تے نوان اینی نمازاں تے نوان اینی پہلی صف وچ ایندا روون نہ دے اے اتو روندا ہے اندروں گندئی دل چیر کے ڈٹھی ودے ہو ایو جملہ علیہ واللہ لا یغفر اللہ لکا یاد ہے تردا پھردا کہیں جہنمی دیکھنا اور فلانے کو دیکھو اپنی زبان تو فتوے لینے ہیں ساری زبان چل دی ہے یہ اپنی نیکی دے اندر ہا نماز دے اندر ہا سجدہ پیا کریں دا سجدے چوا کے گردن تے پیر رکھے تنگ کی غصے چاہ کے آکھے سی میں اللہ دی قسم چاہ کے پیا دا اللہ تے کو معاف نہ کرے سی اللہ پاک نے وقت نبی تے وہی فرمائی میرا نبی کو تو کون ہے معافی دیون والا یا معافیاں نہ دیون والا میں اللہ ہاں میری مرضی آوے میں جے کو معاف کراں میں اللہ ہاں میری مرضی آوے میں جے کو نمبر دی معاف نہ کراں میرا پیغمبر کو پیغام دیو میں جندے بارے قسم چاہتی ہے نا کہ اللہ تک کو معاف نہ کرے سی میرا اختیار ہے میں کو معاف پیا کرے نا تے معاف کر کے اپنی جنت دا مہمان پیا بنے نا تے جائیں قسم چاہتی ہے نا ان دی زندگی دے سارے عمل برباد کر کے ایک دس دیو میں کو معاف بھی نہیں کریندا تے اج تو بعد ایندا مقدر جہنم بن گئی
جدن بھی بولو گال ذہن چوے میں جندے بارے گال پیا کریں نا این گال دی وجہ تو میری زندگی دے سارے عمل برباد تھی سکدن سیدی سے نبی علیہ السلام دی ایک بندہ نیکیاں کر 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 کے او جنت دے دروازے تے گیا کھڑا ہوندا ہے ایک گال کرن دی دیر ہائی چنگی گال کرے آتے ڈائریکٹ جنت لیکن اپنی زبان تو اینجا جملہ آلائے پوری زندگی دے عمل برباد ایندا مقدر جہنم بن گئی ہے کیڑی شے دی وجہ تو زبان دے جملے دی وجہ تو جدن بھی سوچو اے سمجھ کے سوچو کہ جو کچھ میں علیحدہ پیاں این علامن نال میری زندگی دے عمل برباد بھی تھی سکدن لہذا سوچ سمجھ کے علامن ہے اور تیجی اور آخری گال ہے کہ جدن بھی علاو نا اے گال ذہن چوے کہ حساب کتاب تے تھی سی روز محشر علی مہار لیکن زبان دا جڑا معاملہ ہے نا مرن تو بعد ہی دی پکڑ شروع تھی ویسی صحیح بخاری دیو حدیث نبی علیہ السلام دو قبریاں تو گزر دے پیان اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمائے انہاں کو دو چیزاں دی وجہ تو عذاب پیا تھیندا ہے ایک طہارت اپنے پیشاب دے چھینٹے نہ خیال نہ کریندا ہا دوجا غیبت تے چگلی کریندا ہا ان دی وجہ تو مرن تو بعد ہی عذاب شروع تھی ویندے وے میں گزارش بیٹھا کرنا لوگو چار باتاں تہاڈے سامنے پیش کیجئے پہلی بات اے جسم سارا اللہ دی امانت ہے اے امانت اللہ پاک نے دے بارے سوال کرنا ہے لیکن زبان دا معاملہ انتہائی حساس تے خطرناک ہے ترے باتاں ایک کیجئے کہ جدن وی لاؤ پہلے نمبر تے ذہن وچ رکھو میں جو کچھ علیحدہ پیاں چنگا علیہ ساں تے زندگی وچ خیر برکت مل سی جب برا علیہ ساں تو والے زندگی وچ بے برکتی شروع تھی ویسی دوجے نمبر تے اے سوچ کے لاؤ میں جڑی گال پیا کرنا ہو سکدا ہے این گال نال میری زندگی دے سارے عمل برباد تھی ونجن تیجے نمبر تے اے سوچ کے لاؤ جڑی گال میں پیا کرنا مرن تو بعد ہی این دی سزا یا این دی جزا دا اچھا معاملہ شروع تھی ویسی اللہ کول دعا ہے اللہ سب زبان دا اچھا استعمال کرنے دی توفیق عطا فرماوے ہی وجہ کو نبی پاک نے فرمایا ملم یدا قول زور والعمل به لوگو جڑا بندہ فضول گال ہی نہیں چھوڑ سکدا نا فضول گال ہی نہیں چھوڑ سکدا فضول علامت نہیں چھوڑ سکدا سویر کو لوگ گھن کے شام تک اندے بھوکے پیاسے رہن دی اللہ کو کوئی ضرورت کہیں نہیں اصل روزہ کیا ہے سویر کو لوگ گھن کے شام تک بھوکا پیاسا بھی رہے تے اپنی زبان تے کنٹرول بھی رکھے اللہ کو دعا ہے اللہ سب زبان دا اچھا استعمال کرنے دی توفیق عطا فرماوے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ